اٹ کھڑکے دکڑ وجے تتا ہووے چلھا، آن فقیر تے کھا کھا جاون راضی ہووے بلھا۔ بابا جی دا اصلی ناں عبداللہ شاہ قادری سی۔ بابا بلھے شاہ 1680 چ پنجاب دے علاقے اچ گیلانیاں چ پیدا ہوئے۔ ابتدائی تعلیم اپنے والد محترم سخی محمد درویش کولوں حاصل کیتی۔ آپ جی دے والد محترم امام مسجد سن۔ بابا جی 5-6 سالاں دے سن کہ والد صاحب ہجرت کر کے قصور آ گئے۔ علم دی جستجو بچپن توں ہی سی۔ ایہو جستجو اوہناں نوں شاہ عنایت قادری ہوراں تیکر لے آئی۔ اوہناں دی شخصیت توں متاثر ہو کے اوہناں دی شاگردی تے مریدی چ آ گئے۔ اک سید زادے نوں غیر سید دی مریدی چ ویکھ کے رشتے داراں تے نام نہاد مولویاں نے بڑی ہی سخت تنقید کیتی۔ بلھے شاہ نوں ذات پات دے فرق نوں مٹان لئی ایہہ کہنا پیا کہ بلھے نوں سمجھاون آئیاں بھیناں تے بھرجائیاں، آل نبی اولاد علی دی توں کیوں لیکاں لائیاں؟ من لے بلھیا ساڈا کہنا، چھڈ دے پلا راہیاں، جیہڑا سانوں سید آکھے دوزخ ملن سزائیاں، جیہڑا سانوں راہی آکھے بہشتی پینگھاں پائیاں۔ بلھے شاہ اپنے اندر دی میں نوں مارن لئی کدی ہیجڑیاں نال گھل مل جاندے تے کدی کھوتے پال لیندے تے کدی وچ بازاراں نچن لگ پیندے۔ بلھے شاہ ایہناں نام نہاد تے سطحی علم رکھن والے ملاواں توں بڑے ہی کھاج کھاندے سن۔ تاہیوں کہندے سی کہ ملا تے مشالچی دوہاں اکو چت، لوکاں کردے چاننا تے آپ ہنیرے وچ۔ اک جگہ ہور کہندے نیں کہ پڑھ پڑھ نفل نماز گزاریں، اچیاں بانگاں چانگاں ماریں، ممبر چڑھ کے وعظ پکاریں، تینوں کیتا حرص خوار، علموں بس کریں او یار، علموں بس کریں او یار۔ بلھے شاہ دے شعراں وچ ذات دی نفی دی بھرمار ملدی اے۔ بابا جی ذات پات تے جھوٹیاں شاناں مرتبیاں توں بڑا ہی کھاجدے سن۔ اوہ اپنے آپ نوں کہندے سی کہ میں کون ہاں، میں کجھ وی نہیں، میں ککھ ہاں۔ بلھیا کی جاناں میں کون؟ نہ میں مومن وچ مسیتاں، نہ میں وچ کفر دیاں ریتاں، نہ میں پاکاں وچ پلیتاں، نہ میں موسیٰ نہ فرعون۔ بلھیا کی جاناں میں کون؟ بلھیا کی جاناں میں کون؟ بابا جی نے شاعری وچ کافی، سی حرفی، گنجاں، اٹھوارے، دوہڑے تے بارہماہ جیہیاں اہم اصناف تے کم کیتا۔ بابا بلھے شاہ اک مہان صوفی شاعر تے سوجھوان مشہور ہوئے۔ آپ جی نوں the father of Punjabi وی کہیا جاندا ہے۔ آپ جی دی شاعری تے پوری دنیا چوں مضامین، تبصرے تے تجزیے کیتے گئے۔ آپ جی دی شاعری، آپ دیاں کافیاں مہان گلوکاراں نے گائیکی دی شکل وچ وی پیش کیتیاں، جنہاں وچ نصرت فتح علی خان، پٹھانے خان، عابدہ پروین تے سائیں ظہور جیہے وڈے وڈے ناں شامل نیں۔ بابا بلھے شاہ نے شادی نہیں سی کیتی۔ آپ جی 77 سال دی عمر دے سن جدوں 1757 وچ قصور وچ ہی فوت ہو گئے۔ کئی مولویاں نے کفر دے فتوے لائے تے نماز جنازہ پڑھن توں انکار کر دتا۔ فیر قاضی حافظ سید زاہد ہمدانی ہوراں نے آپ جی دی نماز جنازہ پڑھائی تے اوہناں نوں قصور شہر وچ ہی سپرد خاک کر دتا گیا۔ تے بلھے شاہ اج وی ایہو ہی کہہ رہیا ہے کہ بلھے شاہ اساں مرنا نہیں، گور پیا کوئی ہور۔